جنوں پک لئی اپنے شجرے دا او عزت بطول دی کی جان جنوں پکنے اپنے شجرے دا عزت بطول دی کی جان جنوں پکنے اپنے شجرے دا عزت بطول دی کی جان جنوں پکنے اپنے شجرے دا عزت بطول دی کی جان جنوں پکنے اپنے شجرے دا عزت بطول دی کی جان جنوں پکنے اپنے شجرے دا عزت بطول دی کی جان جنوں پکنے اپنے شجرے دا عزت بطول دی کی جان جنوں پکنے اپنے شجرے دا عزت بطول دی کی جا کیوں دی کی تے پیو اٹھدا کیوں دی کی تے پیو اٹھدا اے پیو جانے یادی جا تجھے مل کے بولو حیدری یہ بزرگو جوانہ تو بات گئے حیدری اے ویکھو بزرگ جوانہ تو بات گئے ہاں تجھے پھر بولو حیدری میں بار بار پیدا کیوں دی کی تے پیو اٹھدا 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 اے پیو جانے یادی جانے کیوں دی کی تے پیو اٹھدا دی کی تے سلطان نبی جندہ بابا شور کا بیدا کعبہ سلطان نبی جندہ بابا شور کا بیدا کعبہ جیندے یاراں پتر امام جیندے یاراں پتر امام اندی عظمت صرف نبی جا جیو جیو سلامت رہو جی مہربانی بہت شکریہ جیندے یاراں پتر امام ہوئے میں کل ہم رحیم یار خان جی علی وان بلال گلو کو مڑ چلا گیا علی پور گلوں آگے ڈیوٹیاں ادا کردہ سفر کرتا جناب واسطے حاضر ہو گیا آگے جانا میرا دل بنیا میں انہوں نے کہا کہ یار اتنی داد سن رحیم یار خان لے دیتی ہے مڑ میں نے ایک قصیدے دنا کہ یہ نہ پڑھ سا اور کوئی پڑھ سا انہاں کہ جی یہ تسا ہون پڑھنے پڑھنا ہون ہی ساڑی پڑھتے چڑھے ہیں ہون ان چھوڑ دے بھی یہ نہیں ہو سکتا قصیدہ سا پڑھ لیں شیر پڑھن لگا جی قصیدے تے غور کریں اور ویکھیں او جانے اے جانے تے غور رکھنے کون جانے تے کیویں جانے بندے ٹر پہ نبی دے کولا کہتے ہیں دروازے دھی دا اتھے کھڑے ہو کے اجازت منگ دے ہو جی سامنے آجے تے اٹھ کے تعظیم کر دے وہ دھی ہے نبی دے چہرے تے جلال آیا انہاں بندے دے پاسے ویکھ کے پھر میں دیدار دے دبے کیتے نہیں اٹھدا اپنی مرضی تو دیدار دے دبے کیتے نہیں اٹھدا اپنی مرضی تو مینوں رب آہد میں اٹھ پا مینوں رب آہد میں اٹھ پان کیوں آہد آپ چلی جا تجھے سارے بولو حیدری مہربانی جی بسم اللہ لاکھ واری ایک دن نبی پہ فرمائے مینوں رب آہد میں اٹھ پانا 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 کیوں آہد آپ چلی جانے مینوں رب آہد انہاں اگلی گل شروع کر دیتی انہاں کہ نبی ایک گل تے دسو اسی تانوں جاننے آ چپ کر کے نہ بندے انہاں کہ اسی تانوں اچھی بولیا جی پچھلے بھائی اسی تانوں جاننے آ نبی فرمایا کیویں تسی نبی فرمایا انہاں کہ جی نبی فرمایا تو بھی جاننے وہ سکھیا جی میں بھی جاننا نبی فرمایا تسی میں جان دے انہاں کہ جی اسی تواڈے نال جو رہنے سانوں پتہ ہے تسی کون ہو نبی فرمایا تانوں نہیں پتہ میں کون ہاں میں دسنا میں کون ہاں تے مینوں جان دا کون ہے میں ناز کرنا رب جانے مینوں
نبیاں دا سلطان میرا رتبہ ویر علی جا کل نبیاں دا جڑا بول سکتے ہاتھ اچھے بولو حیدری دوسرا نعرہ حیدری تیسرا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ حیدری نبی پہ فرمائیں کل نبیاں دا سلطان